اک ولیہ دی گل کراں؟ سبحان اللہ۔ اک ولی تے اک ولیہ دی گل کر کے فیر میں آخر تے اپنے پردادا مرشد اعلیٰ حضرت میاں شیر محمد شرقپوری رحمت اللہ علیہ تے آپ دے اک خادم میاں رحمت علی صاحب نقشبندی، گنگ شریف دا تاجدار، انہاں دی گل کراں تے اس توں بعد انشاءاللہ فیر اجازت لے لاں گے۔ 2:30 تے وج ہی جان گے۔ وچوں کئی تے پریشان ہو گئے بھئی مولوی نے 12 وجے ٹائم دتا، ہن پتہ نہیں کی کرے گا۔ انشاءاللہ اج فیر یا تسی ہے نہیں تے یا وی تسی ہوئی ہے نہیں۔ محبت نال آکھو اک واری ذرا سبحان اللہ۔ مچل کے بولو نا اک واری سبحان اللہ۔ توجہ، میں پہلے عرض کیتا اج میں قرآن پڑھنا ہے۔ توجہ، سننا ہن ذرا قرآن۔ پریشان تے نہیں نا ہو گئے؟ ہیں؟ اک واری سبحان اللہ آکھو ذرا محبت نال۔ کیوں جی شاہ صاحب، ٹھیک ہے جی گل؟ قرآن، قرآن تے قرآن، قرآن تے قرآن۔ تہاڈی سبحان اللہ کہن توں میرا دل کردا میں آپ اوتھے بہہ کے چار پنج واری اچی جی آکھاں سبحان اللہ۔ واہ دو چک آلیو، اک واری محبت نال بولو ذرا سبحان اللہ۔ اللہ دے اک ولی نے، نام ہے حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ۔ فرماندے نے، میں اپنے گھروں سواری تے بیٹھا۔ توجہ جی، توجہ، انتہائی توجہ، گل سننا۔ فرماندے نے، میں سواری تے بیٹھا، سواری ٹردی جا رہی تے میں چلیاں حج کرن۔ کتھے چلیاں؟ یا اللہ، جیہڑا بولے ایسے سال ہی جائے، تے جیہڑا نہیں بولیا اوہ وی جائے، پر اوہ جائے بحری بیڑے تے، جائے بحری بیڑے تے کوئی 20-25 دناں چ۔ عبداللہ بن مبارک فرماندے نے، میں سواری تے بیٹھا، سواری چلدی جا رہی، چلدیاں چلدیاں فرماندے نے، اک چٹیل جیہا میدان آیا۔ میں دیکھیا اس چٹیل میدان دے اُتے اک بڈھی جی مائی بیٹھی۔ توجہ، بڈھی مائی، سر تے چادر، نقاب کیتا ہے، مائی بیٹھی۔ فرماندے نے، میں جدوں اس مائی نوں ویکھیا بھئی ایتھے قریب نہ کوئی بستی، نہ پنڈ، نہ کوئی محلہ، نہ کوئی قریب خیمہ ہے، اکلی مائی ایتھے بہہ کے کی کرن ڈئی ہے؟ فرماندے نے، میں سواری تے بیٹھیا بیٹھیا، انج سامنے بی بی سی بیٹھی، میں آواز دتی، میں کہیا، بی بی توں کون ایں؟ توں کون ایں؟ مقصد کی؟ فرماندے نے، میں پچھنا ای چاہندا ساں، مسلمان ایں یا کافر ایں؟ کون ایں توں؟ فرماندے نے، میں پچھیا، مائی توں کون ایں؟ تے مائی نے ایہہ نہیں آکھیا میں مسلمان ہاں، میں ہندو ہاں، میں سکھ ہاں، میں فلاں ہاں، فلاں۔ مائی نے انج جواب ہی نہیں دتا۔ مائی کولوں جدوں پچھیا توں کون ایں، تے مائی نے رب دا قرآن پڑھ چھڑیا۔ مائی نے قرآن پڑھیا۔ توجہ۔ عبداللہ بن مبارک فرماندے نے، میں پچھیا، بی بی توں کون ایں؟ مائی بولی اے، مائی بول کے آہندی، وقل سلام فسوف تعلمون۔ صدقے، مقصد ایہہ وے، مائی بول کے آکھیا، مینوں پچھن ڈیا ایں توں کون ایں؟ پہلاں انج کر، مینوں سلام کر، تینوں پتہ لگ جائے گا میں کون ہاں۔ سلام کرنا، تینوں پتہ لگ جائے گا میں مسلمان ہاں یا کوئی ہور ہاں۔ فرماندے نے، میں آکھیا، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فرماندے نے، جدوں میں مائی نوں سلام کیتا ہے تے مائی نے ہن میرے سلام دا جواب مینوں انج نہیں دتا، وعلیکم السلام، بلکہ جدوں مائی نوں میں سلام کیتا ہے، مائی نے پھر قرآن دی آیت پڑھ چھڑی ہے۔ ایہہ مائی بول کے آہندی ہے، سلام قولا من رب رحیم۔ فرماندے نے، جدوں مائی نے میرے سلام دا جواب رب دا قرآن پڑھ کے دتا ہے، فرماندے نے، میں اگلا سوال پچھیا، میں کہیا، بی بی، ایتھے بہہ کے کی پئی کرنی ایں؟ ایتھے بہہ کے کی پئی کرنی ایں؟ ایتھے نہ تے قریب کوئی بستی ہے، نہ قریب کوئی خیمہ نصب ہے، نہ نیڑے کوئی پنڈ ہے، ایتھے توں چٹیل میدان وچ بہہ کے کی پئی کرنی ایں؟ فرماندے نے، مائی نے ایہہ مینوں نہیں آکھیا کہ میں راہ بھل گئی ہاں۔ مائی توں پچھیا، ایتھے کی پئی کرنی ایں؟ مائی نے پھر قرآن دی آیت پڑھ چھڈی ہے۔ مائی نے پھر قرآن دی آیت پڑھی ہے۔ مائی بول کے آہندی، ومن یضلل فلن تجد لہ ولیا مرشدا۔ مقصد کی اے؟ وے اللہ دیا بندیا، میں راہ بھلی بیٹھی ہاں۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں اگلا سوال کیتا اے، میں کہیا، بی بی، ایہہ تے دس، توں جناں وچوں ایں یا انساناں وچوں ایں؟ فرماندے نیں، جدوں میں پچھیا، بی بی، دس توں جناں وچوں ایں یا انساناں وچوں ایں؟ فرماندے نیں، جواب سدھا جیہا ایہہ سی، مائی کہہ چھڈدی کہ میں انساناں وچوں ہاں۔ پر جدوں مائی نوں پچھیا، مائی، دس توں جناں وچوں ایں یا انساناں وچوں؟ تے مائی نے ایہدا جواب دین واسطے وی مینوں فیر قرآن دی آیت پڑھ چھڈی اے۔ مائی نے فیر قرآن دی آیت پڑھی اے۔ ایہہ مائی بول کے آہندی اے، یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا۔ مقصد کی اے کہ میں انساناں وچوں ہاں، میں اولاد آدم ہاں۔ فرماندے نیں، میں اگلا سوال کیتا، میں کہیا، بی بی، ایہہ دس توں آئی کتھوں ویں، کیہڑے پنڈوں آئی ایں؟ تے فرماندے نیں، جواب تے سدھا جیہا ایہہ سی نا کہ مائی کہندی، میں فیصل آبادوں آئی ہاں، یا پینسرے وچوں آئی ہاں، یا دو چک وچوں آئی ہاں۔ تے مائی نے دو چک، تن چک دا ناں نہیں لیا۔ مائی نوں پچھیا، مائی، دس آئی کتھوں ایں؟ تے مائی نے فیر رب دا قرآن پڑھ چھڈیا اے۔ مائی نے فیر رب دا قرآن پڑھیا۔ مائی بول کے آہندی، سن، الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ ھو السمیع البصیر۔ آپ فرماندے نیں، میں آکھیا بھئی بڑی گل اے، مائی نوں جیہڑی گل پچھنا، مائی تے قرآن ای پڑھی جاندی اے۔ لگدا اے مائی نوں میری بولی نہیں آندی۔ فرماندے نیں، میں آکھیا، اچھا مائی، ایہہ تے پتہ لگ گیا توں مسجد اقصی ولوں آئی ایں، مینوں ایہہ دس جانا کیہڑے پنڈ ای؟ مینوں لگدا تسی چار پنج آیتاں سن کے چپ کر گئے او تے میں تاں اجے 40 پوریاں کرنیاں۔ تسی ہنے تھکے بیٹھے او یار، کمال ہو گئی تہاڈے والی۔ اصل وچ گل ایہہ وے نا، اج کل کم ای سارا شعر و شاعری تے چل پیا اے۔ بس شعر پڑھو، مولوی صاحب ڈھولے پڑھو تے آہا ہا، فیر تے پیسیاں دی وی بارش اے۔ تے قرآن پڑھو تے فیر سارے انج بہہ جاندے نیں، بس جیویں سسری نہیں سوں جاندی، انج سارا مجمع وی سوں جاندا اے کہ یار ہن مولوی قرآن ای پڑھن لگ پیا، شعر تے مولوی پڑھے ای نہیں۔ سن، ساڈا جیہڑا مذہب اے نا، مذہب، جیہڑا ساڈے کول عقیدہ اے، ساڈے کول جیہڑی دلیل تے حجت اے، اوہ رب دا قرآن اے یا محمد مصطفیٰ دا فرمان ای ساڈے کول۔ شعر ضرور پڑھنے آں، لیکن پڑھنے آں جیہدا تعلق یا رب دے قرآن نال اے یا محمد مصطفیٰ دے فرمان دے نال اے۔ محبت نال بولیے ذرا ایک واری سبحان اللہ۔ فرماندے نیں، میں پچھیا، مائی، دس جانا کتھے ای؟ مائی نے فیر قرآن دی آیت پڑھی۔ مائی بول کے آہندی اے، سن، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا۔ مقصد کی اے کہ میں بیت اللہ جا رہی ہاں، میں حج کرنے واسطے جا رہی ہاں۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں مائی نوں اگلا سوال کیتا، میں کہیا، بی بی، ایہہ دس تے سہی، تینوں کنے دن ہو گئے نیں ایتھے بیٹھیاں ہویاں؟ دس کنے دن ہو گئے نیں؟ فرماندے نیں، چاہیدا سی مائی ایہہ کہندی مینوں 2 دن ہوئے نیں یا 3 دن یا 4 دن یا 5 دن ہوئے نیں۔ فرماندے نیں، جدوں مائی نوں پچھیا، مائی، دس کنے دن ہوئے نیں؟ تے مائی نے فیر رب دا قرآن پڑھ چھڈیا اے۔ مائی نے فیر رب دا قرآن پڑھیا۔ مائی بول کے آہندی اے، سن، وَلَقَدْ خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا فِي سِتَّةِ أَيَّامٍ۔ مقصد کی اے کہ مینوں 6 دن ہو گئے نیں ایتھے بیٹھیاں ہویاں۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں اگلا سوال کیتا، میں کہیا، ماسی، تینوں 6 دن ہو گئے نیں تے 6 دناں چ کئی نمازاں وی آئیاں نیں۔ اے ماسی، ایتھے تے کول نہر کوئی نہیں، نہیں، قریب کوئی ایتھے کھوہ نہیں۔ دس توں وضو کیویں کیتا اے؟ دس وضو کیویں کر کے نماز پڑھدی رہی ایں؟ فرماندے نیں، جدوں میں پچھیا، ماسی دس وضو کیویں کیتا ای؟ تے مائی نے فیر قرآن پڑھ چھڈیا۔ مائی بول کے آہندی اے، فلم تجدوا ماء فتيمموا صعيدا طيبا۔ مقصد کی؟ کہ جدوں وضو دی واری آندی تے میں تیمم کر لینی، میں تیمم کر کے نماز پڑھ لینی۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں آکھیا، اچھا ماسی، چلو نماز دی واری آئی تے توں کر لیا تیمم، تے چھیاں دناں چ روٹی کتھوں کھادی اے؟ دس، روٹی کتھوں کھاندی رہی ایں؟ آہندے نیں، میں آکھیا، آکھے گی بھئی کوئی بندہ کوئی لنگھدا ہوندا ایتھوں دے جاندا اے۔ جدوں میں آکھیا روٹی کتھوں کھانی، مائی نے فیر قرآن پڑھ دتا۔ مائی نے فیر، آ نی ولی۔ کیا بات۔ آ نی ولی۔ اج کل ولی کی آ؟ ایہہ ولی اوہ جیہڑا ہوا چ اڈدا اے۔ میں کہیا ہوا چ اڈنا ولی دی علامت نہیں، پانی تے ترنا ولی دی علامت نہیں۔ میرے پردادا مرشد اعلیٰ حضرت میاں شیر محمد شرق پوری رحمت اللہ علیہ فرماندے سن، ہوا وچ اڈنا وی ولایت دی علامت نہیں، مکھی ہوا چ ہی اڈدی اے۔ پانی تے ترنا وی ولایت دی علامت نہیں، ایہہ مچھلی پانی تے تیردی اے۔ حضور، فیر ولایت کی اے؟ فرمایا، ولایت ایہہ وے، جویں جویں محمد مصطفیٰ نے زندگی گزاری اے، نقش قدم تے چل کے زندگی گزاری جائے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، نعرۂ غوثیہ۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں کہیا، ماسی، روٹی کیویں کھانی ایں؟ کتھوں لبھدی تینوں روٹی؟ فرماندے نیں، مائی نے فیر قرآن پڑھ دتا۔ انج نہیں، ذرا اک واری سجا ہتھ چک کے ذرا سبحان اللہ تے آکھو۔ فرماندے نیں، میں پچھیا، ماسی دس روٹی کیویں کھانی ایں، کتھوں تینوں روٹی ملدی اے؟ فرماندے نیں، مائی بول کے فیر آہندی، وهو الذي هو يطعمني ويسقين۔ میرا رب اے، جیہڑا مینوں روٹی کھلاندا وی اے تے مینوں پلاندا وی اے۔ فرماندے نیں، میں ماسی دی گل سنی، میں سواری توں تھلے اتریا، آ کے جیہڑی میرے کول روٹی سی، فرماندے نیں، میں اوہ روٹی انج مائی دے اگے رکھی۔ میں کہیا، ماسی لے توں روٹی کھا لے، میں اپنے نال لے کے آیا۔ فرماندے نیں، جدوں میں روٹی مائی دے اگے رکھی اے تے مائی میرے ول ویکھ کے آہندی اے، آہندی، أتم الصيام إلى الليل۔ فیر قرآن پڑھیا ہویا، ماسی نے آکھیا، وے عبداللہ، ایہہ روٹی چک لے، میں روٹی نہیں او کھانی کیونکہ میں روزہ رکھیا ہویا۔ ایہہ روٹی چک لے، أتم الصيام إلى الليل، میں روزہ رکھیا اے تے روزہ 12 وجے نہیں کھولیا جاندا۔ آہ جیہڑا اج ماواں کئی آہندیاں رہندیاں نیں، پتر کھا لے، چڑی روزہ ای سمجھ لے، ایہہ تیرا کاں روزہ اے، ایہہ گل والا روزہ نہیں۔ فرمایا، ایہہ کوئی روزہ 12 وجے ٹٹن والی شے نہیں او۔ أتم الصيام إلى الليل۔ اللہ فرماندا اے، ایہہ روزے نوں شام تک پوریاں کرو۔ وے عبداللہ، میں روزہ رکھیا اے۔ فرماندے نیں، میں اگلا سوال کر دتا، میں کہیا، ماسی، ایہہ تے روزیاں دا مہینہ ای کوئی نہیں، توں روزہ کیوں رکھیا اے؟ فرماندے نیں، جدوں میں آکھیا، اے ماسی، روزیاں دا تے مہینہ ای نہیں، توں روزہ کیوں رکھیا اے؟ ماسی فیر بول کے آہندی اے، ومن تطوع خيرا فإن الله شاكر عليم۔ جیہڑا رکھ لوے، جیہڑا رکھ لوے نیکی دا کم، چنگی گل اے۔ فرماندے نیں، میں اگلا سوال کیتا، میں کہیا، ماسی، ایہہ توں تے مسافر ایں، تے مسافر بندے نوں تے روزہ ویسے ای معاف اے، تے توں سفر چ روزہ کیوں رکھیا اے؟ فرماندے نیں، ماسی نے فیر قرآن دی آیت پڑھی اے، ماسی بول کے آہندی اے، وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ ماسی نے آکھیا، جے روزہ رکھ لو، تہاڈے واسطے چنگی چیز اے۔ فرماندے نیں، مائی کولوں سن سن کے نا ہر گل تے قرآن، ہر گل تے۔ آہندے نیں میں کھلو کے نا، میں آکھیا، ماسی تینوں میری بولی چ گل نہیں آؤندی؟ ہائے ہائے۔ توں میری بولی چ گل نہیں کر سکدی؟ میں جیہڑی گل کرنا توں قرآن پڑھ دینی اے، جو پچھنا فیر قرآن پڑھ دے۔ میری زبان وچ گل کر، جیویں میں تینوں پچھن ڈیا نا، روزہ کیوں رکھے، کتھے جانا ای، کتھوں آئی ایں، کیویں کھانی، کیویں پینی، میرے نال ایویں گل کر۔ فرماندے نیں، میں آکھیا، توں میرے نال جیویں میں بولن ڈیا انج گل کر۔ مائی نے فیر قرآن پڑھ دتا۔ مائی نے فیر قرآن پڑھیا۔ مائی بول کے کی آہندی؟ سبحان اللہ آکھو ذرا اک واری پیار دے نال۔ جنہوں قرآن لطف دے رہیا، محبت نال بولو ذرا سبحان اللہ۔ آپ فرماندے نیں، جدوں میں آکھیا، مائی، توں میری بولی چ گل کر، جیویں میں بولنا واں، انج میرے نال گل کر۔ فرماندے نیں، مائی پھر بولی، مائی بول کے آہندی، مینوں پچھن ڈئی ایں، میں تیری زبان وچ گل کیوں نہیں کردی، میں گل گل تے قرآن کیوں پڑھنی آں؟ مائی بول کے آہندی، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ مقصد کی اے؟ ایہہ میں تاں پئی پڑھنی آں، جدوں قیامت دا دن ہونا اے، ایہہ جیہڑے ساڈے موڈھیاں تے بیٹھے نیں، اسی جو بولنے آں، ایہہ لکھ لیندے نیں۔ تے میرا دل ڈردا اے کہ میری زبان توں کوئی جملہ غلط نہ نکلے۔ اس واسطے ہر گل جدوں وی کرنی آں، رب دا قرآن پڑھ کے کرنی آں۔ ایہہ فرشتے جدوں وی لکھن، رب دے قرآن دیاں آیتاں ہی لکھدے رہن۔ جدوں میں جو بولاں، قرآن دیاں آیتاں۔ اس واسطے ہی تے فرماندے نیں نا بزرگ، بزرگ فرماندے نیں، اک چپ تے 100، بولو تے سہی۔ کئی بندیاں نوں عادت ہوندی اے، پھٹے تے بہہ رہن جناب، تے دوجا بندہ آہندا، یا اللہ، یا تے ایہہ مر جا یا میں مر جاں۔ بولی جان گے، ٹر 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 ٹر، چپ کرنا ہی نہیں۔ تے مائی کی آہندی اے؟ میرا دل کردا اے میں جدوں بولاں، میری زبان چوں کی نکلے؟ بولیے ذرا، کی نکلے؟ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں وی اپنے دل وچ تہیہ کیتا، میں کہیا، مائی فکر نہ کر، اج تیرے توں میں اپنی بولی چ گل کرا کے رہنا۔ جیویں میں بولنا، تیرے توں گل کروانی۔ آہندے نیں، میں آکھیا، اچھا ماسی، روٹی توں نہیں کھانی، روزہ رکھیا اے۔ تے جے جانا ای تے فیر چل ٹر، فیر میں سواری تے بہہ جانا، تے توں ذرا سپیڈ what ٹر، ٹر چھیتی چھیتی میرے نال۔ فرماندے نیں، جدوں میں آکھیا نا، مائی ٹر میرے نال، تے مائی میرے لو ویکھ کے فیر قرآن شروع کر دتا۔ مائی نے فیر، ویسے جنہاں بندیاں اجے تک گوڈے نہیں چھڈے، ویسے میں تے قرآن اینا تاں پڑھیا وی شاید گوڈے انہاں دے چھٹ جان، ہتھ جیہڑے پائے نیں انہاں نوں چھٹ جان۔ اک واری محبت نال آکھو ذرا سبحان اللہ۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں آکھیا، مائی چل جلدی کر۔ فرماندے نیں، جدوں میں آکھیا، بی بی چل جلدی جلدی میرے نال ٹر، مکہ بڑی دور اے، تے مائی فیر قرآن دی آیت پڑھ کے آہندی اے، لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ مقصد کی اے؟ میں بڈھی آں، ایہہ میرے توں تیز ٹریا نہیں جاندا۔ اللہ وی کسے دی جان تے اوہدے جان توں ودھ نہیں بھار پاندا۔ میں تیز نہیں ٹر سکدی۔ عبداللہ بن مبارک کہندے نیں، جدوں میں مائی دا اینا جملہ سنیا، میں کہیا، ماسی جے تیز نہیں ٹر سکدی، آ جا فیر اگے میں سواری تے بیٹھاں، میرے نال پچھے توں بہہ جا۔ فرماندے نیں، جدوں میں جملہ بولیا تے مائی نے فیر قرآن دی آیت پڑھی۔ ایہہ مائی بول کے آہندی، لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا۔ مقصد کی اے کہ توں تے میں، اسی دوویں غیر محرم آں، اک سواری تے بہواں گے تے فساد ہو جائے گا، اسی ایہہ کم نہیں کر سکدے۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں مائی دی گل سن کے میں سواری توں تھلے اتر آیا۔ میں کہیا، ٹھیک اے بی بی، توں سواری تے بہہ جا، میں پیدل ٹر پینا واں، میں پیدل ٹرنا۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں سواری نوں بٹھایا۔ جدوں مائی لگی تے بہن، توجہ، فرماندے نیں، میں انج واگ پھڑی اے کہ ویکھن نے مائی سواری تے کیویں بہندی اے۔ مائی نے ویکھیا اے تے بھائی میرے ولوں ای ویکھی جاندا اے۔ ہن مینوں مائی نے ڈکنا بھئی منہ پراں کر، تے مائی نے ایہہ نہیں آکھیا بھئی عبداللہ، منہ پراں کر، میں سواری تے بہنا اے۔ جدوں مائی نے مینوں ڈکنا چاہیا اے تے مائی ایہہ نہیں آکھیا بھئی منہ پراں کر۔ عبداللہ بن مبارک کہندے نیں، مائی نے مینوں ڈکن واسطے فیر وی رب دا قرآن پڑھ چھڈیا۔ مائی نے فیر رب دا قرآن پڑھیا۔ مائی بول کے آہندی اے، قل للمؤمنین یغضوا من ابصارہم۔ مقصد کی اے کہ مومنو، نگاہاں تھلے رکھو، ایہہ نگاہاں نیویاں رکھو۔ فرماندے نیں، میں دھیان تھلے کیتا، واگ پھڑ کے منہ پرلے پاسے کر لیا۔ ہن جدوں مائی سواری دے اُتے بہن لگی، مائی سواری تے بہندی پئی اے، اچانک سواری ہل گئی اے۔ آپ دا قمیض انج کچاوے دے وچ اڑیا اے تے قمیض پھٹ گیا۔ عبداللہ بن مبارک کہندے نیں، ہن مائی دا قمیض اس بانے وچ جدوں اڑیا، کچاوے وچ اڑیا تے قمیض جدوں پھٹیا اے تے مائی لگی اے ڈگن۔ ہن مائی نے فیر میری توجہ اپنے ول کروانی کہ اے سواری نوں سانبھ۔ تے مائی نے ایہہ نہیں آکھیا وے عبداللہ، آ پچھے ویکھیں، سواری نوں روک۔ مائی انج نہیں آکھیا، مائی نے فیر وی رب دا قرآن پڑھ چھڈیا۔ ہائے، مائی نے فیر رب دا قرآن پڑھیا۔ مائی بول کے آہندی، وما اصابکم من مصیبۃ فبما کسبت ایدیکم۔ مقصد کی؟ کہ جدوں کسے نوں کوئی تکلیف پہنچدی اے، اوہدے اپنے ہتھ دی وجہ توں پہنچدی اے۔ وے توں دھیان پراں کیتا اے، تینوں ایہہ تے نہیں سی آکھیا بھئی توں منہ ای پراں کر لے، سواری نوں تے ڈک۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں جلدی پچھاں ویکھیا، واگ کھچی، سواری کھلو گئی۔ جدوں سواری رکی نا، تے مائی نے فیر قرآن پڑھ چھڈیا۔ ہائے ہائے ہائے۔ سننا، مائی توں صدقے جاواں۔ ساری تقریر اک پاسے، جدوں تینوں آخر تے مائی دا ناں دسیا، تیرا ایمان وجد کرے گا۔ توجہ۔ آپ فرماندے نیں، جدوں میں سواری نوں روکیا، مائی فیر ویکھ کے آہندی، قرآن پڑھ کے آہندی، ففہمناہا سلیمان۔ نہیں، انج نہیں، محبت نال بول ذرا، سبحان اللہ۔ مقصد کی اے؟ اللہ نے تینوں بڑی فہم و ادراک عطا کیتا اے، بڑی آرام نال سواری نوں روک لئی۔ فرماندے نیں، میں سواری دی واگ پھڑ کے جدوں میں ٹریا واں، ماسی سواری تے بیٹھی اے، جدوں میں اک قدم انج چکیا اے تے مینوں پچھوں آواز آئی اے، مائی نے فیر قرآن پڑھیا اے، مائی بول کے آہندی اے، سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وإنا إلی ربنا لمنقلبون۔ عبداللہ بن مبارک کہندے نیں، جدوں میں مائی کولوں قرآن سنیا، میں کہیا، یارو، ایہہ مائی وی عجیب شے وے، گل گل تے قرآن پڑھدی اے، قدم قدم تے قرآن پڑھدی جا رہی۔ فرماندے نیں، میں واگ پھڑ کے تے میں تیز تیز دوڑن لگ پیا، نالے ہدی کرنی شروع کیتی۔ مقصد کی کہ میں عربی دے اچی آواز نال شعر پڑھنے شروع کیتے۔ فرماندے نیں، نالے میں دو کم کیتے، نالے تے تیز تیز چھالاں مار کے ٹردا جانا، نالے میں عربی دے شعر پڑھدا جانا۔ ہن جدوں مائی نے مینوں ایہہ ویکھیا کہ میں تے تیز نسدا جا رہیا واں تے نالے عربی دے شعر پیا پڑھنا واں، ہن ماسی نے مینوں ڈکنا اے، بھئی ٹر وی ہولی تے آواز وی مٹھی کر لے۔ تے مائی نے ایہہ نہیں آکھیا وے عبداللہ، ہولی ہولی ٹر، ایڈی اچی اپنا گلا تے نہ پاڑ، ایہہ گلے چوں آواز وی ہولی کڈھ۔ مائی انج نہیں آکھیا، مائی ڈکن واسطے فیر رب دا قرآن پڑھیا۔ مائی بول کے آہندی، واقصد فی مشیک واغضض من صوتک۔ مقصد کی وے عبداللہ، وے ٹر وی ہولی ہولی تے آواز وی ہولی رکھ کے ٹر۔ آواز وی ہولی رکھ۔ کیا بات، کیا تے ٹور وی درمیانی رکھ کے۔ فرماندے نیں، میں ماسی دی گل سنی تے میں ہولی ہولی ٹرن لگ پیا۔ میں کہیا، ماسی دی گل وی صحیح اے، مکہ بڑی دور اے، بھجدیاں تے میری تے پئی نکل جانی اے، ہولی ہولی ٹرنا چاہیدا۔ فرماندے نیں، میں ہولی ہولی، پر میں شعر کوئی نہ چھڈے۔ میں شعر فیر کھچ کے رکھے، شعر پڑھدا گیا، آواز ہولی مگر شعر میں پڑھدا۔ ماسی نے ویکھیا بھئی ایہہ تے من لیا سو گل، ٹور ہولی کر دتی سو، آواز وی مٹھی کیتی سو، پر شعر نہیں سو چھڈے۔ ہن ماسی نے ڈکنا بھئی ایہہ شعر وی چھڈ، ہن قرآن پڑھ۔ سبحان اللہ۔ ولیاں دی کیا شان۔ کیا بات، کیا بات۔ ولیاں دے آستانے تے جیہڑا آ جائے، جیہڑا انہاں دے بوہے تے آ جائے، ولیاں دے کول، جیہڑا لٹن آوے، لٹیج کے جاندا اے۔ جے لٹیج کے نہ جاوے، کم از کم وٹیج کے تے جاندا اے۔ کیوں بھئی؟ اک نا ملتان دے علاقے دے اک ولی سن تے انہاں دے کول اک ٹر گیا۔ جی، جی۔ تے جا کے آہندا اے، اوہ بزرگ ایسے سن، انہاں ساری زندگی کدی میں نہیں سی آکھیا۔ میں ساری زندگی نہیں سی آکھیا میں۔ آ بندہ ہوندا نا، لفظ میں، میں نہیں سی آکھیا۔ اوہنے آکھیا بھئی تہاڈا پیر میں نہیں آہندا؟ انہاں کہیا نہیں۔ انہاں کہیا ویکھو جی، اج تہاڈے پیر کولوں میں اج نہ کھواواں۔ انہاں کہیا توں ٹل لا لے۔ انہاں کہیا میں وی تے فیر اوہ آں نا، میں کھوانا۔ انہاں کہیا چنگا بھئی۔ آ گیا پوری جماعت لے کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹھ۔ حضور، اک مسئلہ پچھنا اے۔ فرمایا کی مسئلہ ای؟ کی مسئلہ پچھنا ای؟ آہندا جی ایہہ دسو شیطان کیہڑے جملے نال ماریا گیا سی؟ واہ، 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 کیا بات، کیا بات۔ نہیں، سمجھے ہی نہیں۔ نہ، نہ، میں بولنا ہی نہیں اگے، نہ، بس چپ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ شیطان کس جملے نال ماریا گیا؟ ویکھو ہن مولوی the technique پھسان دی۔ پر میں پہلے آکھیا، ایہہ اوہ نہیں جیہڑا کوئی لٹن آوے، لٹیج کے جاندا اے۔ اوہدا مقصد ایہہ سی کہ بھئی ایہہ آکھن گے کہ شیطان نے آکھیا سی، "أنا خير منه"، میں بہتر ہاں۔ اوہنے آکھیا، میں سوال ہی انج دا، آہندا جی شیطان نے کی آکھیا سی تے اوہ ماریا گیا؟ آپ نے فرمایا، عصر دی نماز the time اے، ذرا 2 منٹ بہو تے بہہ تے نماز پڑھنے آں، فیر تینوں دساں گے۔ ٹھیک اے جی۔ وضو کیتی، وضو کر کے نماز نموز پڑھی نا، نماز پڑھ کے نا، آپ فرماندے نیں، اوہ کتھے وے جیہڑا بندہ مسئلہ پچھدا سی؟ اٹھ کے آہندا جی میں ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ کی آہندا اے؟ آہندا جی میں ہاں۔ اللہ دا ولی ویکھ کے کہن لگا، ایسے جملے نال تیرا پیو ماریا گیا سی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، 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 نعرۂ غوثیہ۔ چاہیں تو اشارے سے اپنے کایا ہی پلٹ دیں، دنیا کی یہ حال ہے خدمت گاروں کا، تو سردار کا عالم کیا ہوگا؟ کیا بات ہے، سبحان اللہ۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، ہن مائی نے مینوں ڈکنا اے، وے چھڈ جیہڑے شعر پڑھنے آ، شعر چھڈ، ٹور تے مٹھی رکھ لئی آ، ہن شعر چھڈ۔ تے مائی انج نہیں آکھیا، وے قرآن پڑھ، چھڈ، نہیں، انج نہیں آکھیا۔ مائی نے فیر قرآن پڑھ دتا۔ ہائے، مائی نے فیر قرآن پڑھیا۔ مائی بول کے آہندی، فاقرءوا ما تيسر من القرآن۔ ہن پکی گل اے، تسی تھک گئے ہو۔ پکی گل اے، پکی گل اے۔ سبحان اللہ دی آواز ہی تہاڈی مٹھی ہو گئی اے۔ اک بندہ اوتھوں سینٹر چوں کر کے نعرہ مارو، مینوں یاد تے رہوے، پچھلے وی جاگدے پئے نیں۔ نہیں نا، بس۔ جزاک اللہ۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں جدوں ماسی دی گل سنی، ماسی نے آکھیا، فاقرءوا ما تيسر من القرآن، وے شعر چھڈ، قرآن پڑھ۔ شعر چھڈ، قرآن پڑھ۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، میں ماسی دی گل سن کے، میں وی ماسی دی گل من لئی، میں وی پڑھن لگ پیا۔ والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين۔ لقد خلقنا الإنسان في أحسن تقويم۔ اللہ۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں جدوں ٹرن لگ پیا، میں جدوں سورت پڑھنی شروع کیتی، جدوں میں وی قرآن شروع کیتا، پچھوں سواری توں بہہ کے ماسی پھر بولی، ماسی پھر قرآن دی آیت پڑھ کے آہندی، وما يذكر إلا أولو الألباب۔ مقصد کی اے کہ نصیحت وی اوہی لیندے نیں جنہاں وچ عقل ہوندی اے۔ عقلمند بندہ ای، نصیحت حاصل کردا اے۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں واگ پھڑ کے ٹرن لگ پیا، ٹردا جا رہیا واں۔ فرماندے نیں، میں چلدا جا رہیا۔ ہن ماسی سواری تے بیٹھی۔ فرماندے نیں، میں اپنے دل چ آکھیا، ماسی توں وی فکر نہ کر، میرا نام وی عبداللہ بن مبارک اے، تیرے کولوں وی اپنی بولی چ گل کروا کے ہی رہنی۔ فرماندے نیں، چلدیاں چلدیاں، چلدیاں چلدیاں، جدوں قافلہ سامنے مینوں نظر آیا، میں کہیا، ماسی، او سامنے قافلہ نظر آ گیا اے، دس تے سہی، اس قافلے وچ کوئی تیرا رشتہ دار وی ہے؟ اگر ہے تے مینوں دس کون اے؟ فرماندے نیں، میں اس سوال تے تاں کیتا، ہن تے آکھے گی نا، آہو اس قافلے وچ اک پتر ای، آہو اس قافلے وچ میرا ماما رہندا ای، اس قافلے وچ میرا چاچا ای۔ فرماندے نیں، پر میرے دماغ دیاں نساں پھٹن والیاں ہو گئیاں۔ جدوں میں آکھیا، ماسی، دس اس قافلے چ تیرا کوئی ہے وے؟ تے ماسی نے ایہہ نہیں آکھیا میرا چاچا اے، ماسی نے قرآن پڑھ کے آہندی، المال والبنون زینة الحیاة الدنیا۔ ہٹ، ہٹ، کیا بات! ماسی نے فیر قرآن پڑھ کے آکھیا، ہاں ہاں، پچھے ای اس قافلے چ میرے پتر وی نیں تے میرا مال وی اے، جیہڑا کہ دنیاوی زندگی دی زینت اے۔ فرماندے نیں، میں آکھیا، ایہہ تے گل دس دتی سی، کوئی نہیں ماسی فکر نہ کر، تیرے توں اپنی بولی چ گل کرانی۔ کیا بات! ہن ماسی اپنی جگہ تے پکی، عبداللہ بن مبارک اپنی جگہ تے پکے۔ اوہ آہندے نیں، میں ایہہ سوچدا جانا، ماسی گل گل نال قرآن پڑھدی، میری بولی چ گل کیوں نہیں کردی؟ فرماندے نیں، میں اگلا سوال کیتا، میں کہیا، چل ماسی، ایہہ تے پتہ لگ گیا، مال وی قافلے چ، پتر وی تیرے قافلے، ایہہ دس تیرے پتر کردے کی نیں؟ سبحان اللہ۔ ویسے جیہڑے بندے اجے تک وی سبحان اللہ نہیں آکھی مسکرا کے، اوہدیاں دو ہی وجہ ہو سکدیاں نیں، اوہ میں ہن دس نہیں سکدا۔ بس آپے ہی سمجھو، ماشاءاللہ سیانے بیانے، محبت نال آکھو سبحان اللہ۔ آپ فرماندے نیں، میں آکھیا، دس تیرے پتر کردے کی نیں؟ فرماندے نیں، میں آکھیا بھئی ہن تے کوئی نہیں نا مائی نوں کوئی ایت لبھنی۔ ہن تے نہیں نا ماسی نے آکھنا کوئی ایت، ہن اوکھی گل اے۔ مقصد کی، میں تے پچھیا اس واسطے تیرے پتر کردے کی نیں، آکھے گی کہ میرے پتر قلیاں دا کم کردے نیں۔ تے قرآن دی ایت کیویں لبھے گی؟ بڑی اوکھی گل اے۔ آہندے نیں، جدوں میں پچھیا نا تیرے پتر کردے کی نیں، فرماندے نیں، میں اودوں حیران ہویا جدوں مائی نے فیر قرآن دی ایت۔ کیا بات! جدوں ماسی نے فیر قرآن دی ایت۔ فرماندے نیں، میں پچھیا، ماسی، دس تیرے پتر کردے کی نیں؟ ماسی فیر قرآن دی ایت پڑھ کے آہندی، وعلامات، وعلامات، بالنجم هم يهتدون۔ مقصد کی کہ میرے پتر رہبری دا کم کردے نیں، ایہہ لوکاں نوں راہ وکھاندے نیں۔ آہندے نیں، میں اپنا سر پھڑ کے بہہ گیا، میں کہیا، ایہہ ماسی وی عجیب شے وے۔ فیر قرآن دی ایت پڑھ کے ہی دسیا۔ فرماندے نیں، میں کہیا، ماسی، چل ایہہ تے دس دتا ای کہ تیرے پتر رہبر نیں، ایہہ لوکاں نوں راہ وکھاندے نیں، پر ایہہ تے دس تیرے پتراں دے ناں کی نیں؟ فرماندے نیں، میں کہیا، ہن تے ماسی آکھے گی نا، میرے پتر دا ناں، اک دا ناں بشیر دین اے، دوجے دا ناں نذیر دین اے، چوتھے دا ناں جمال الدین اے۔ فرماندے نیں، پر میں حیران ہویا، جدوں مائی کولوں ناں پچھے نیں، مائی نے قرآن دیاں چار آیتاں کٹھیاں پڑھ چھڈیاں نیں۔ ہائے ہائے۔ مائی نے قرآن دیاں چار آیتاں کٹھیاں پڑھیاں نیں تے مائی بول کے آہندی اے، سن وی عبداللہ بن مبارک، میرے پتراں دے ناں پچھے نیں، واتخذ الله إبراهيم خليلا، كلم الله موسى تكليما، يا يحيى خذ الكتاب بقوة، محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم، تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ اللہ! نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، نعرۂ غوثیہ۔ اللہ اکبر کبیرا۔ آہندے نیں، مائی نے چار آیتاں جدوں کٹھیاں پڑھیاں نا، سن وے عبداللہ، میرے اک پتر دا ناں ابراہیم ای، دوجے دا ناں موسیٰ ای، تیسرے دا ناں یحییٰ ای، چوتھے دا ناں محمد ای، رحمت اللہ علیہ۔ آہندے نیں میں آکھیا مار اوئے، ایہہ مائی نہیں جے بھئی بولدی، ایہنے نہیں جے میری بولی چ گل کرنی۔ فرماندے نیں میں آکھیا اچھا چلو، میں ہی ہریا، میں ہی ہریا، چلو۔ فرماندے نیں قافلہ سامنے سی، میں آواز دتی، میں کہیا او قافلے آلیو، تہاڈے چوں ابراہیم کون ہے؟ فرماندے نیں اک بندہ نسدا آیا۔ یحییٰ کون ہے؟ دوجا۔ موسیٰ کون ہے؟ محمد کون ہے؟ فرماندے چار بندے نسدے آئے۔ کی گل ہے بھائی؟ میں کہیا مائی نوں جاندے او؟ بس میں ہن تہاڈی جان چھڈن لگا، چھیتی بس مکان لگا۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ آ مائی نوں جاندے او؟ انہاں انج ویکھیا۔ آ مائی؟ ہاں جی جاننے آں۔ کون ہے؟ ایہہ ساڈی اماں ہے۔ ایہہ ساڈی اماں جی نیں، ساڈی والدہ نیں۔ دوڑے جا کے ماں نوں سلام کیتا، ماں نے چوہاں دے سر تے پیار دتا۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، ابراہیم وڈا سی، اوہنے اگے ہو کے سواری نوں بٹھایا۔ جدوں سواری تھلے بیٹھی نا، مائی نوں سواری توں تھلے لاہیا، بٹھایا۔ ہن مائی نے پتراں ول ویکھیا، ویکھ کے نا فیر قرآن پڑھ دتا۔ پتراں ول ویکھ کے۔ جے تسی ہن ایہدا اینڈ یاد رکھیا تے اگلے سال تک انشاءاللہ تہانوں تقریر نہ یاد رہی تے تقریر کرنی میں ہی چھڈ دیاں۔ واہ واہ۔ جے تہانوں اگلے سال تک ایہہ گل یاد نہ رہی۔ اینا قرآن پڑھیا ہووے بندے نوں فیر یاد نہ رہوے تے فیر تے بڑے افسوس آلی گل ہے نا۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں ویکھیا، جدوں پتر سارے سامنے بیٹھے نیں، مائی نے پتراں ول ویکھیا تے ویکھ کے مائی فیر قرآن پڑھ کے آہندی ہے، پترو دسو، ھل جزاء الاحسان الا الاحسان۔ وے دسو، احسان دا بدلہ کی ہے؟ آپ ہی بول کے آہندی ہے، احسان دا بدلہ ہے وے کسے نال احسان کیتا جائے۔ مقصد کی؟ اس بندے دا میرے تے بڑا احسان ہے، مینوں سواری تے بہا کے لے کے آیا، واگ پھڑ کے اگے اگے پیدل ٹردا آیا، ایہدی خدمت کرو۔ تے مائی نے ایہہ وی دسیا بھئی کیویں خدمت کرو۔ ایہہ نہیں آکھیا اینوں انج کرو، اینوں کوئی چیز نہیں، بلکہ فیر قرآن دی آیت پڑھی۔ ایہہ مائی بول کے آہندی ہے، یا ابت استأجرہ ان خیر من استأجرت القوی الامین۔ پترو، اینوں اجرت دیو، اینوں کوئی پیسے دیو۔ عبداللہ بن مبارک کہندے نیں، اوہدے پتراں نے انج پیسیاں دیاں، اشرفیاں دیاں تھیلیاں لیا کے میرے اگے جدوں رکھیاں نیں، جدوں میرے اگے لیا کے رکھیاں، تے مائی نے فیر پتراں ول ویکھیا، ویکھ کے آکھن لگی وے ایہہ چیزاں تھوڑیاں نیں، ایہہ ہور ودھاؤ۔ تے مائی نے انج نہیں آکھیا وے تھوڑی ہور چیز دیو، نہیں نہیں، مائی نے ایہہ آکھنا اینوں ہور کجھ دیو۔ تے مائی نے فیر وی رب دا قرآن پڑھیا ہے۔ مائی بول کے آہندی ہے، واللہ یضاعف لمن یشاء۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وے ہور ودھاؤ، اینوں ہور دیو۔ پتراں نے کی کیتا؟ آکھیا، پیسے تاں اسی دے دتے، ہن انج کریے، روٹی رہ گئی، اوہنوں دے دئیے۔ روٹی لیا کے نا عبداللہ بن مبارک دے اگے رکھی، لو جناب، روٹی کھاؤ۔ تے ماسی نے جدوں ویکھیا نا روٹی وی آ گئی سامنے، اک پاسے پیسے پئے نیں روٹی، تے مائی فیر قرآن دی آیت پڑھ کے آہندی، کلوا واشربوا ہنیئا۔ کلوا واشربوا، وے کھا اینوں۔ تے منڈے ویکھ کے آہندے نیں، ابراہیم آہندا، کھاؤ نا جناب۔ ہن عبداللہ بن مبارک دا جواب سننا۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ اک واری آکھو ذرا پیار نال سبحان اللہ۔ محبت نال بولو ذرا سبحان اللہ۔ لو ساری تقریر اک پاسے، ایہہ جملیاں دا سواد لے۔ خدا دی قسم ہے، جدن دا پڑھیا اودن دا میرے تے اندروں سواد ہی نہیں جاندا پیا اس واقعہ دا۔ عبداللہ بن مبارک کہندے نیں، جدوں کھانا میرے اگے، پیسے میرے اگے، مائیاں بھیناں بہہ کے سندیاں پئیاں، توجہ دے نال سننا، گل گل تے رب دا قرآن پڑھنے والی مائی، آ ذرا سن۔ فرماندے نیں، عبداللہ بن مبارک کہندے نیں، جدوں مائی نے سامنے میرے کھانا رکھ کے آکھیا، کلوا واشربوا ہنیئا، ایہہ کھا لو، جیہڑی چیز تیرے اگے پئی ہے، توں پچھلا زمانہ میرے نال چنگا گزار کے آیا ایں، جیہڑا وقت میرے نال گزاریا ای، سوہنا گزاریا ای، ہن اوہدا اجر ہی کھا۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں چک کے کھانا وی اک پاسے رکھ دتا، پیسے اک پاسے رکھ کے میں پتراں ول ویکھ کے اوہدیاں آکھیا، میں کہیا، یارو، مینوں پیسے نہیں چاہیدے، مینوں اشرفیاں نہیں چاہیدیاں۔ او میرا تے سر چکرا گیا ہے مائی نال گلاں کردیاں۔ میں جیہڑی گل کرنا، مائی الٹا قرآن پڑھ کے جواب دیندی ہے۔ میری میری تے بولی جمائی نے، گل ہی نہیں کیتی۔ او یارو، مینوں نہ پیسے چاہیدے نیں، نہ مینوں کھانا چاہیدا اے۔ او پہلے ایہہ دسو، اس مائی دا ناں کی اے؟ او دسو تے سہی، ایہہ گل گل تے رب دا قرآن پڑھنے والی، ایہہ مائی کون اے؟ فرماندے نیں، جدوں میں پچھیا، دسو ایہہ مائی کون اے؟ اوہناں چوہاں منڈیاں نے ادب نال نگاہواں جھکا لئیاں، ہتھ بنھ کے آہندے نیں، عبداللہ، جس مائی دا ناں سننا ای، ادب نال سر جھکا لے۔ میں کہیا، دسو اس مائی دا ناں کی اے؟ آکھن لگے، عبداللہ بن مبارک، سیدہ خاتون جنت دا ناں سنیا ای؟ آہندے نیں، میں کہیا، کیوں نہیں سنیا؟ اوہ تے محبوب خدا دی لخت جگر اے، سیدہ فاطمۃ الزہرا، ایہہ خاتون جنت اے، جنتی بیبیاں دی سردار بی بی اے۔ آکھن لگے، سن لے، حضرت فاطمہ دے گھر دے اندر اک بی بی رہندی سی، جیہدا نام مائی فضہ نوبیہ سی، جیہڑی حسنین نوں لوریاں دیندی رہی اے، تے زینب نوں گودی چ کھڈاندی رہی اے۔ ایہہ جیہڑی ایتھے گل گل تے رب دا قرآن پئی پڑھدی اے، ایہہ مائی فضہ دی دھی آ، ایہدا نام مائی شہرہ اے۔ تے توں تے ایہہ تھوڑا جیہا سفر کر کے پریشان ہو گیا ایں کہ مائی گل گل تے رب دا قرآن پڑھدی اے۔ عبداللہ بن مبارک، توں تے چند کلومیٹر دا فاصلہ کر کے تھکیا ہویا بیٹھا ایں کہ مائی تے ایہہ گل گل تے قرآن پئی پڑھدی اے۔ ساڈا وی حوصلہ ویکھ، سانوں 40 سال ہو گئے نیں، اس ساڈی ماں نے ساڈے نال جدوں گل کیتی اے، ایہہ رب دا قرآن پڑھ کے ہی کیتی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، پتی پتی پھول پھول۔ یا رسول، یا رسول۔ پتی پتی پھول پھول۔ پنج نعرے، پائی 1.25 لکھ، نعرۂ حیدری۔ زندہ باد۔ آستانہ عالیہ شرق پور شریف۔ زندہ باد۔ آستانہ عالیہ شرق پور شریف۔ زندہ باد۔ آستانہ عالیہ کھنگ شریف۔ زندہ باد۔ آستانہ عالیہ کوٹلہ شریف۔ زندہ باد۔ آستانہ عالیہ مکان شریف۔ زندہ باد۔ آستانہ عالیہ مدینہ طیبہ شریف۔ عبداللہ بن مبارک کہندے نیں، جدوں میں بی بی فضہ دی دھی دا ناں سنیا شہرہ، میریاں اکھاں چوں آنسو نکلے۔ جناب مائی شہرہ دا پتر ابراہیم بول کے آکھن لگا، اے عبداللہ بن مبارک، دس رویا کیوں ایں؟ اکھاں چوں آنسو کیوں نکلے نیں؟ فرماندے نیں، میں کہیا رونا مینوں تاں اے، ایہہ فضہ دی دھی شہرہ اے، تے بی بی سیدہ خاتون جنت دے گھر دے اندر جیہڑی بی بی کم کردی رہی اے، اوہ سیدہ دے گھر دے اندر جیہڑی نوکرانی ایہہ پتراں نوں لوریاں دیندی رہی اے، اوہدی گود وچ کھیڈن والی دھی ہر گل تے رب دا قرآن پڑھنے والی اے، تے جیہڑا ایہدی گود وچ ایہہ کھیڈدا رہیا اے، اوہ حسین نیزے دی نوک تے چڑھ کے قرآن۔ ہٹ، ہٹ، کیا بات! جنہاں دے گھر وچ رہن والے خادماں نوں رب اینا علم دتا اے، اوہ گھر والیاں نوں رب نے کنا کوئی علم عطا کیتا ہوئے گا۔ عبداللہ بن مبارک فرماندے نیں، مائی کولوں دعا لے کے نا، میں کہیا، ماسی جی، اللہ تہاڈا بھلا کرے، مینوں دعا دے دیو۔ میں کہیا، ہن آکھے گی، جا ہووے اللہ تیرا بھلا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مائی نے فیر قرآن پڑھیا، خیر حافظا وہو ارحم الراحمین۔ آہندے نیں میں ٹر گیا۔ 1 دن، 2 دن، 5 دن، مہینہ، 2 مہینے، 3 مہینے، سال، 2 سال، 4، 5 سال۔ 5 سال توں بعد میرے خیال آیا، اوہو یار، اوہ مائی نوں مل کے آؤنا چاہیدا، مائی کولوں دعا لینی چاہیدی فیر۔ فرماندے نیں، 5 سال بعد جدوں میں آیا نا، سن، ہن تینوں شروع توں لے جاواں۔ رب فرماندا اے، والعصر ان الانسان لفی خسر۔ سوہنیا، تیرے زمانے دی قسم اے، بے شک انسان خسارے وچ اے۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، مگر اوہ گھاٹے وچ نہیں جیہڑا ایمان لے آوے تے کم چنگے کرے۔ آ ویکھ، مائی گل گل تے قرآن پڑھن والی، ہر گل نال چنگا کم کرن والی۔ فرماندے نیں، جدوں 5 سال بعد میں آیا نا تے ویکھیا مائی چارپائی تے لیٹی، آخری ساہواں تے مائی۔ میں آ کے پچھیا، اماں جی، کیف حالک؟ دسو تہاڈا کی حال اے؟ فرماندے نیں، آخری ویلے مائی نے ایہہ نہیں آکھیا شکر اللہ دا، مائی نے فیر قرآن پڑھ دتا۔ مائی نے فیر قرآن پڑھیا۔ پڑھاں قرآن؟ سبحان اللہ۔ ویسے میں پڑھ پڑھ نہیں تھکیا، پتہ نہیں تسی سن کے تھکے ہو۔ آخری بندے تک ہتھ دوویں بلند کر کے آکھو سبحان اللہ۔ عبداللہ بن مبارک کہندے نیں، میں آکھیا، ماسی، دس تیرا کی حال اے؟ ماسی فیر بول کے آہندی اے، وجاءت سکرۃ الموت بالحق۔ مقصد کی اے کہ موت دا فرشتہ آن والا اے، ایہہ حق دا پیغام آن والا اے۔ فرماندے نیں، جدوں میں اینی گل سنی اے، میریاں اکھاں چوں آنسو نکل آئے کہ گل گل تے رب دا قرآن پڑھنے والی مائی، آخری ویلا آ گیا۔ فرماندے نیں، جدوں میں رویا تے مائی نے فیر قرآن دی آیت پڑھی اے، تے مائی بول کے آہندی، کل نفس ذائقۃ الموت۔ فرماندے نیں، میری چیخ نکلی کہ مائی فیر وی قرآن ہی پڑھی جا رہی اے۔ فرماندے نیں، ماسی نے فیر رب دا قرآن پڑھیا اے۔ مائی بول کے آہندی وے عبداللہ، کاہدے لئی چیخاں پیا مارنا ایں؟ کیوں رونا پیا ایں؟ ایتھے کلی میں ہی نہیں مرنا۔ کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ اے عبداللہ، ہر چیز نے فنا ہو جانا اے، بقا صرف رب العالمین دی ذات واسطے وے۔ فرماندے نیں، جدوں اینی گل کیتی اے، مائی دی روح قفس انفی توں پرواز کر گئی۔ آخری ویلے رب دا قرآن پڑھ کے مائی دی جدوں روح نکلی، اہل خانہ نے مائی نوں جدوں غسل کفن دتا، جدوں چارپائی اٹھا کے اسی جدوں قبرستان وچ لے کے آئے آں، اسی آ کے مائی نوں دفن کیتا۔ دفن کر کے جدوں اسی واپس آئے آں، عبداللہ بن مبارک کہندے نیں، رات دا جدوں ٹائم ہویا اے، میں جدوں بستر تے ستا واں، میری اکھ لگی اے تے میں ویکھیا کہ میں جنت وچ پھردا پیا واں، تے جنت وچ ویکھیا اے مائی شہرہ جنت وچ تخت تے بیٹھی ہوئی اے۔ فرماندے نیں، مائی دے مرن توں بعد میں مائی نوں پچھیا، ماسی، دس رب نے تیرے نال کنج دا سلوک کیتا اے؟ دس رب نے تیرے نال کنج دا سلوک کیتا اے؟ رب فرماندا، انسان گھاٹے وچ اے، مگر او گھاٹے وچ نہیں جیہڑا ایمان لے آوے تے کم چنگے کرن لگ پوے۔ فرماندے نیں، مائی نوں پچھیا، مائی، دس رب نے تیرے نال کی سلوک کیتا اے؟ مائی مرن توں بعد وی ایہہ نہیں آکھیا شکر اے اللہ دا، اللہ نے چنگا ہی سلوک کیتا اے۔ مائی نے مرن توں بعد وی رب دا قرآن پڑھ کے آہندی وے عبداللہ، کی پچھنا اے؟ ان المتقین فی جنات ونہر فی مقعد صدق عند ملیک مقتدر۔ ماسی نے آکھیا وے عبداللہ، کی پچھن ڈیا ایں؟ جس زندگی ساری رب توں ڈر کے گزاری ہووے، رب اوہنوں جنت ہی دینی ہووے۔ اللہ، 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 سبحان اللہ۔ رب نے میرے نال بڑا چنگا سلوک کیتا ای، مینوں رب نے جنت عطا کیتی آ۔ رب فرماندا، انسان تے گھاٹے وچ اے، مگر او گھاٹے وچ نہیں جیہڑا ایمان لے آوے تے کم، بولیے، کم چنگے۔